عظیم۔ ہاں جی صاحب۔ اج جیہڑا بندہ اچھی گل کرے گا نا، اوہنوں 5000 روپے انعام دتا جاوے گا۔ ٹھیک ہے صاحب جی۔ اوہ بندہ کھلا ای، چلا چلیے۔ ٹھیک۔ ہاں بھائی، کی حال نیں تیرے؟ کوئی حال نہیں بھائی۔ زندگی کیویں گزر رہی؟ بھائی، کی دساں، حالات بہت ماڑے نیں۔ چلو ٹھیک ہے۔ ہاں بھائی، کیویں ریڑھی لے جانا موٹر سائیکل؟ بھائی جان، موٹر سائیکل دا پٹرول ختم ہو گیا سی۔ یار، اوہ پچھے مین تے پمپ سی، اوتھے تیل پوا لینا سی۔ بھائی جان، 200 دا پٹرول پوایا تے ختم ہو گیا۔ تے ہن پیسے ہور ہین کوئی نہیں، میں کہیا ریڑھ تے پنڈ پہنچ جانا۔ کیوں پیسے نہیں ہین؟ کم کم کوئی نہیں کرنا؟ صاحب جی، میں اک پرائیویٹ کمپنی چ لگیا ہویا، 30,000 تنخواہ دیندے نیں تے پٹرول وی میں آپدے پلیوں پوانا ہوندا اے۔ 10-12 ہزار دا پٹرول لگ جاندا اے، پچھے 17-18 ہزار بچدا اے۔ دسو اوہدے نال میں کی کی کراں؟ تے مہنگائی اینی زیادہ ہیگی اے، حالات بڑے ماڑے نیں۔ چلو ٹھیک ہے، اللہ پاک آسانیاں پیدا فرمائے گا انشاءاللہ۔ او بھائی، ایہہ کیہدے پودے لا رہے ہیں؟ سلام چوہدری صاحب۔ چوہدری صاحب، ایہہ زیتون دے پودے لا رہے ہاں۔ وعلیکم السلام۔ یار، اس پودے نے تاں 20 سال بعد پھل دینا اے۔ 20 سال بعد پتہ نہیں توں زندہ وی رہنا اے کہ نہیں رہنا۔ تے ایندا تینوں کی فائدہ اے؟ چوہدری صاحب، جیہڑے ہن تئیں اساں پھل کھادے نا، اوہ ساڈے وڈکیاں نے درخت لائے سن، اوہناں دے پھل کھادے نیں۔ تے جیہڑے ہن اسیں درخت لا رہے ہاں، ایہناں دے پھل ساڈی اولاد کھاوے گی۔ بڑی اچھی گل اے یار۔ عظیم، مینوں 5000 روپے انعام دے دے۔ ٹھیک ہے صاحب۔ یار، ہس کیوں رہیا توں؟ چوہدری صاحب، میں اس واسطے ہس رہیا بھئی جیہڑا درخت میں لایا اے، ایہنے 20 سال بعد پھل دینا اے، تے میری محنت دا پھل مینوں مل گیا اے۔ تیری ایہہ گل وی مینوں بڑی اچھی لگی۔ عظیم، 5000 ہور انعام دے دے۔ تے ہن کیوں مسکرا رہیا توں؟ چوہدری صاحب، جیہڑا میں درخت لگایا زیتون دا، ایہہ سال چ اک واری پھل دیندا اے، تے ایہنوں لگان دا مینوں دو واری پھل مل گیا اے۔ تیری ایہہ گل وی مینوں بڑی اچھی لگی۔ عظیم، 5000 روپے ہور انعام دے دے۔ چوہدری صاحب، تسی اتھوں جلدی اینے کیوں آ گئے نیں؟ اگر میں اس بندے کول مزید رکدا نا، تے میرا سارا خزانہ خالی ہو جانا سی۔ لیکن اس بندے دیاں حکمت بھریاں جیہڑیاں گلاں نا، اوہ ختم نہیں ہونیاں سن۔ حکمت بھرا جملہ بادشاہوں کو بھی قریب لے آتا ہے۔ اچھی بات دنیا میں دوست بڑھاتی ہے اور دشمن کم کرتی ہے اور آخرت میں ثواب کی کثرت کرتی ہے۔ آپ مال و دولت سے سامان خرید سکتے ہیں، مگر دل کی خریداری صرف اچھی بات سے ہی ہو سکتی ہے۔